بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ابراہیم انکا حمید مجید۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ صدق اللہ العظیم۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد انگنت بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء حبیب خدا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین، میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و بالات۔ عزیز بھائیو، محسن بزرگوں اور دوستوں، قابل صد احترام معززات ماؤں اور بہنوں، ربیع الاول دے مہینے دا آغاز ہو چکے ہیں اور آج ربیع الاول دا پہلا خطبہ جمعۃ المبارک ہے۔ ربیع الاول دے مہینے اندر اللہ رب العالمین نے
میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم نو پیدا فرمایا۔ ربیع دا معنی ہوندا ہے موسم بہار، اور جدوں خزاں دا موسم آندا ہے تانوں پتہ ہے کہ ہر پاسے درختاں دے پتے جھڑ جاندے نے، باغ و بہار اجڑے اجڑے جے نظر آندے نے، اور جدوں خزاں تو بعد دوبارہ بہار دا موسم آندا ہے تو اسی طرح ہی پھر سبزہ درخت باغات کھل کھلا اٹھدے نے۔ خزاں دے اندر اے باغ اجڑے اجڑے نظر آندے نے، بہار دے اندر اللہ پھر انہاں دیاں رونقاں دوبالا کر دیندا ہے۔ حضور علیہ السلام دی آمد، آپ علیہ السلام دی بعثت تو پہلے پوری دنیا بالعموم اور عرب بالخصوص انجی سی جویں انہاں دے اُتے خزاں آئی ہوئی ہے۔ لوگاں دے اندر لڑائی جھگڑا، قتل و غارت، چوری اور رہزنی، گناہ اتنے عام ہو چکے نے کہ لوگ اجڑے اجڑے نظر آندے نے۔ اور پھر حضور علیہ السلام اللہ نو اس تڑپ دی اور سسک دی دنیا تے ترس آیا، اللہ نے میرے پیغمبر علیہ السلام دی شکل اندر اس دنیا نو رہبر اور رہنما عطا فرمایا، اور اوہی عرب دے لوگ کہ جنہاں نو اس دور نو زمانے جہلیت نال تعبیر کیتا جاندا سی، پھر پیغمبر علیہ السلام تشریف لے آئے۔ حضور علیہ السلام نے اعلان نبوت فرمایا، پھر اے مکے دے بدو اللہ نے لکھاں مربع میل دے حکمران بنا دیتے۔ قرآن دی برکت نال، حضور علیہ السلام دے فرامین دی برکت نال مکے دے بدو وقت دے حکمران بن گئے، اور حضور علیہ السلام تو پہلے سیدنا عیسیٰ علیہ السلام دی وفات تو بعد حضور علیہ السلام تک اس قوم دے اندر کوئی بھی نبی نہیں آیا، کوئی عالم دین موجود نہیں سوائے دو بندیاں تو۔ ایک حضرت ورقہ بن نوفل، ماں جی سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دے چچا زاد بھائی نے، اور اے وہی ورقہ بن نوفل نے کہ جدوں حضور علیہ السلام تے پہلی وحی نازل ہوئی، حضور پریشان ہوئے، گھر تشریف لے آئے۔ ماں جی سیدہ عائشہ صدیقہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، خدیجہ زملونی دسرونی، منو اپنی جان دا خطرہ محسوس ہو رہا ہے، میرے تے چادر اوڑھ دے۔ تو ماں جی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو لے کے ایسے ورقہ بن نوفل کول گئیاں سی، اور ورقہ بن نوفل نے کہا سی کہ خدیجہ پریشان نہ ہو، اے آج تیرے سر دا تاج ہے، اللہ انہوں ساری کائنات دا نبی بنا چھڑے۔ ایک اے عالم دین موجود نے، دوسرے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے بہنوئی، حضرت سعید رضی اللہ تعالی عنہ دے والد محترم زید بن عامر بن نفیل، اے دوسرا عالم دین موجود ہے۔
پورے عرب کے اندر صرف 2 عالم دین، اور اے زید بن عامر بن نفیل وہ بندہ ہے کہ جے دے بارے اندر آندا ہے کہ زمانہ جاہلیت دے اندر لوگ اپنیاں بچیاں نو زندہ دفن کر دے، اپنیاں بچیاں دے گلے کوٹ دے، تے اے عمر بن نفیل لوگاں دے اگے، زید بن عامر بن نفیل لوگاں دے اگے ہاتھ جوڑ کے کھڑا ہوندا کہ انہاں بچیاں نو نہ مارو، اگر تسی نہیں پال سکدے مینوں دے چھڈو۔ اور اے دے بارے اندر آندا ہے کہ انہیں سینکڑوں بچیاں دی جان بچائی۔ 2 عالم دین پورے عرب دے اندر، ساڈیاں گلیاں محلیاں دے اندر، بستی بستی، گاؤں گاؤں، شہر دے اندر، پورے پاکستان دے اندر مساجد بھی بے شمار، مدارس بھی بے مثال، مدارس بھی لا تعداد، علماء کرام دی جماعت اور لمبی فہرست، ہر مکتبہ فکر دے علماء موجود، شیوخ موجود، مدارس، مساجد، طلباء موجود، قرہ موجود، لیکن ساڈے اندر ہجے بھی او کمیاں او گناہ موجود نے کہ جنہ دے بائے جان نال انہاں لوگاں نو زمانہ جہلیت نال تعبیر کیتا جاندا، ساڈے اندر بھی موجود۔ انہاں کول تے صرف 2 عالم دین، ساڈے کو اتنے بے شمار علماء موجود۔ حضرات، مسلم شریف دی روایت ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلا گمراہی اتنی عام ہو چکی ہے کہ اللہ نے آسمان تو چاتی مار کے اس کائنات کے اندر ویکھیا، انہاں تے ترس آیا تے اللہ نے اپنا سونا پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مبعوث فرمایا۔ حضور علیہ السلام اس کائنات تے تشریف لے آئے، اور انہاں لوگاں نو جڑے جہنم دی طرف جا رہے سن، جہنم تو کھچ کھچ کے حضور نے جنت دا رستہ دکھایا، اور جو لوگ کفر و شرک دیاں اتھا گہرائیاں اندر گر چکے سی، انہاں نو شرک دے اندھیریاں چو نکال کے اللہ دا مقرب بنایا۔ آئیے، میرا دل کردہ آج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر چاندو گناہ کہ جنہ دی وجہ نال حضور تو پہلے دور اندر انہاں لوگاں نو زمانہ جاہلیت جاہل آکھیا جاندا سی، پھر حضور تشریف لے آئے، اسی حضور دا کلمہ پڑھے ہے، اسی اپنے آپ نو مسلمان بھی کہلانے ہیں، اللہ دا قرآن ساڑھے کول، نبی دے فرامین ساڑھے کول، کیا ساڑھے اندر ایسے گناہ تے موجود نہیں کہ جنہ دی وجہ نال او قوم برباد ہوئی؟ حضور علیہ السلام مبعوث ہوئے، اللہ نے اس قوم نو ہدایت نصیب فرمائی۔ ساڑھے اندر ایسے گناہ تے موجود نہیں کہ باحیثیت مسلمان اسی اپنے آپ اندر سوچنا ہے، گریبان اندر جھانکنا ہے۔ اگر ساڑھے اندر ایک گناہ موجود نہیں تے آئیے مل کر کے اس رب دا شکریہ ادا کیجئے، اور موجود نے تے اس اللہ کو سچی توبہ کیجئے۔ آئیے اللہ دا قرآن سے مات فرمائیے۔ اللہ فرماندے نے ہیں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونی اعلان فرما دے ہوئے، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ فرمایا لقد من اللہ علی المومنین، فرمایا میں مومنہ تے احسان کیتا ہے۔ اللہ سونیا کس بات دا احسان کیتا ہے؟ اللہ سونیا تو سانو 6 5 6 6.5 فٹ دا قد عطا فرمایا ہے، اے جسم عطا فرمایا ہے، اے جسم دے نال سانو صحت عطا فرمائیے۔ اللہ سنن واسطے کان دیتے، ویکھن واسطے اکھاں دیتیاں، بولن واسطے زبان دیتی ہے۔ اللہ تیریاں نعمتاں بے شمار نے، اللہ تیرے انعام بے شمار نے۔ اللہ کس بات دا تسی احسان جتلا رہے ہو؟ اللہ سی قرآن دا مطالعہ کیتا ہے، نبی پاک دی احادیث دا ذخیرہ موجود ہے۔ اللہ زمین بنائی، احسان نہیں
جتلایا ہے آسمان دی نیلی چھت عطا کیتی ہے احسان نہیں جتلایا ہے اللہ چاند تے سورج دیتے نے احسان نہیں جتلایا ہے اللہ آباد زمین عطا فرمائیا ہے احسان نہیں جتلایا ہے اللہ رزق دیاں فراوانیاں دیتیاں احسان نہیں جتلایا ہے اللہ سونیاں کیڑی ایسی نعمت انعام کیتا ہے جیدہ احسان جتلا رہے ہوئے فرمایا لقد من اللہ علی المؤمنین فرمایا میں مومنات احسان کیتا ہے اللہ جی کس بات دا احسان ہے فرمایا دنیا دے لوگوں میرے نبی پاک دے آمن تو پہلا اس دور دے اندر تو اڈا جینا محال ہو چکیا سی جینا مشکل ہو چکیا سی پائی پائی دا دشمن باپ بیٹے دا دشمن بیٹا باپ دا دشمن انہاں عورتانو پیران دی جتی دے برابر سمجھیا جاندہ ہے انہاں عورتان دیاں منڈیاں لگائیاں جاندیاں ہے ایک قتل ہو جاندہ ہے سالہ سال لڑائیاں شروع ہو جاندیاں ہے پورا پورا خاندان لقمائے اجل بن جاندہ ہے فرمایا لقد من اللہ علی المؤمنین فرمایا البتہ تحقیق میں مومنات احسان کیتا ہے لقد من اللہ علی المؤمنین اس بعث فیہم رسولا من انفسہم اے مومنوں میرا تواڈے تے انعام ہے میرا تواڈے تے احسان ہے کہ میں تواڈے وچوں ہی اپنا آخری نبی محمد مبعوث فرمایا ہے لقد من اللہ علی المؤمنین اس بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ میں ایسا سون نبی توانو دیتا ہے میرا احسان تے انعام ہے جیڑا آکے توانو رب دیاں گلاں دس دے رب دیاں حکمت بریاں گلاں قرآن دی شکل اندر تو اڈے تک پہنچائیاں عزت جناب حکمت والیاں جنائی والیاں باتاں توانو سمجھائیاں لقد من اللہ علی المؤمنین اس بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ میرے نبی دے آمن تو پہلا تسی گمراہی اندر سو تسی ضلالت دے اندر سو حضرات میرے نبی دے آمن تو پہلا جڑے ہاشمی لوگ سی قریشی لوگ سی ہاشم میرے نبی پاک دے دادا دا نام ہے ہاشم کوئی نام نہیں ہے بلکہ مشہور ہاشم دے نام تو سی اصل اندر حاجیاں دی خدمت کریا کر دے روٹی ہاشم دا میں نے روٹی شوربے دے اندر بگو کر کے لوگانوں کھلان والا انہوں ہاشم کے آ جاندے ہیں ہاشمی لوگ نبی پاک دے دادا تے انہاں دے قبیلے دے لوگ حاجیاں دی خدمت کریا کر دے روٹی شوربے دے اندر پیوں پیوں کر کے حاجیاں نو دتا کر دے اور اے ہاشمی تے قریشی لوگ اے سمجھ دے کہ پورے عرب اندر ساڑھے نالوں وڈا عزت والا کوئی نہیں ساڑھے نالوں وڈا عظمت والا کوئی نہیں حضرات ایہی وجہ ہے کہ جدو حج دا موسم آندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلے آپ دی بیست تو پہلے جدو حج دا موسم آندہ تے سارے لوگ میدان عرفات اندر کٹھے ہوندے تے مکے دے اے لوگ میدان عرفات نہیں جاندے مزدلفہ چوئی واپس آ جاندے کہ جناب اسی عزت والے اسی عظمت والے اسی بڑے لوگ عرفات دے میدان اندر نہیں جاواں گے رات نہ دی اس بات نو اللہ نے نبی پاک تے قرآن نازل فرمایا میرے نبی دی آمد تو بعد اے جیڑا تکبر تے غرور کرن والے میں فلاں برادری نہ تعلق رکھ داں میں جٹ صاحب میں ران
رانا صاحب میں گجر تے ملک صاحب نانا نائے بندے سارے ہی اللہ دے نے عزت ساریاں دی اتنی ہے انسان دی عزت کرنی ہے برادری دی عزت نہیں کرنی انہاں لوگاں نے سمجھے اسی ہاشمی اسی قریشیاں اسی عرفات دے میدان اندر نہیں جانا اسی مزدلفہ جو واپس آ جانا ہے اللہ نے میرے نبی پاک تے سینہ پاک تے قرآن نازل فرما کے ایک گمراہی نو ختم کیتا ہے فرمایا ثم افیض من حیث ثم افیض من حیث افاض الناس ثم افیض من حیث افاض الناس واستغفر اللہ ان اللہ غفور الرحیم فرمایا کسے واسطے جائز نہیں کہ مزدلفہ جو واپس آ جائے ہر بندے تے ضروری ہے کہ جہاں کے میدان عرفات اندر حاضری دے وے میدان عرفات اندر قیام کرے ایک گمراہی میرے نبی نے ختم فرمائی ہے پھر زمانہ جاہلیت دے اندر حضرات ایک اور بڑھائی ہے میرے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلے لوگ احرام دی حالت اندر اللہ اللہ اکبر اللہ مکے دے لوگ احرام دی حالت اندر جدوں ہندے نا تے اپنے گھران دے دروازیاں چو داخل نہیں ہندے بلکہ گھر دی بیک سائیڈ تو انجے دیوار توڑ کے انجے سین لگا کے اندر گھران دے داخل ہندے میرے آقا علیہ السلام تشریف لے آئے تے میرے آقا علیہ السلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا ہے فرمایا وَآتَوْا الْبَيُوتَ مِنْ أَبْوَابِهَا وَآتُوا الْبَيُوتَ مِنْ أَبْوَابِهَا اپنے گھران دے پیچھے ہوندی نہیں ہونا اپنے گھران دے دروازیاں جو داخل ہونا ہے میرے نبی نے آگے گمراہی بھی ختم فرمائی حضرات پھر زمانہ جاہلیت دے اندر لوگ حج کرن واسطے دوسرے علاقیاں چو آندے نال تے مکے دے چودریاں نے آرڈر لگایا ہوئے ہے کوئی بندہ اپنا لباس پا کے بیت اللہ دا طواف نہیں کر سکتا لوگ اپنے کپڑے اتار دے انہاں بابیاں تے مجاوراں کو لو انہاں بیت اللہ دے متولیاں کو لو کپڑے خرید دے کرائے تے لے کے وہ کپڑے پہن کے طواف کر دے اگر کپڑے میسر نہ آندے انج ننگیاں ہی رب دے گھر دا طواف کر دے جسم ننگا ہوندا تے بیت اللہ دے چکر لگاندے میں پڑھ رہا سا کہ انہاں دیاں عورتاں انج لباس برہنہ ننگے ہو کے بیت اللہ دا طواف کر دیاں تے نالے زبان تم اشعار پڑھ دیاں کہ اے ساڈا جسم ہے کوئی ساڈے جسم والنا ویکھے ننگیاں بیت اللہ دا طواف کر دیا تے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے میرے آقا علیہ السلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا فرمایا یا بنی آدم خذوا زینتکم عند کل مسجد فرمایا جدوں بھی رب دے گھر اندر آنا ہے تے اچھا لباس پہن کے آنا ہے جدوں بھی رب دے کسے گھر اندر بھی ہونا ہے بیت اللہ ہوئے مسجد نبوی ہوئے یا تیریاں میریاں مسجداں ہونے فرمایا ننگیاں مسجد اندر آنا اچھا لباس پہن کے ہونا ہے میرے آقا تشریف لے آئے اس جناب برائی دا خاتمہ ہو گیا ہے آگے بڑھئے نہ اتنیاں برائیاں زمانہ جہلیت دے اندر میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دی آمد تو پہلا ہے میرے پیغمبر دی بیست تو پہلا ہے
اس عورت نو منحوس سمجھیا جاندا ہے انہاں عورتاں دی تسلیل کیتی جاندی حدیث پاک دے اندر آندا ہے اگر کسی بیوی دا خامد فوت ہو جاندا ہے اس بی بی دا خامد فوت ہو گیا ہے اس بی بی نو پکڑیا جاندا ہے اس کمرے دے اندر بند کر دیتا جاندا ہے پھر اینو باہر نکلنے دی اجازت کوئی نہیں روٹی بھی اسے کمرے دے اندر پانی بھی اسے کمرے دے اندر قضائے حاجت بھی اسے کمرے دے اندر پھر جناب اس بی بی نو کپ نہان دی بھی اجازت نہیں غسل دی بھی اجازت نہ دیتی جاندی تے جیڑی روٹی دیتی جاندی اس روٹی دے اندر نمک شامل نہ کیتا جاندا ہے پورا سال ایک دو دن نہیں ایک دو مہینے نہیں بلکہ پورا سال اسی طرح عورت نو کمرے اندر بند کر دیتا جاندا ہے اسے مقام تے رکھیا جاندا ہے جدوں سال تو بعد اس عورت نو باہر نکالیا جاندا ہے تے جسم دے اندر زہر پیدا ہو چکیا ہوندا سی ایک پرندہ لیا کر کے اس عورت دے جسم نال لگایا جاندا ہے زہر دی وجہ نال پرندہ مر جاندا ہے پھر ایتھے ہی بس نہیں نہ کردے اس عورت نو اونٹ تے سوار کیتا جاندا ہے ایدی چولی دے اندر اونٹ دیاں مینگنا رکھ دتیاں جاندیاں ہے پھر ایدا پورے شہر دا چکر لگایا جاندا ہے جتھے 3-4 آدمی بیٹھے ہوندے مینگنا انہاں دے اُتے سٹ دیندی لوگ سمجھ جاندے اس بی بی دی عدت پوری ہو گئی ہے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے میرے نبی نے عورت نو عزت دے دیتی ہے میرے نبی نے عورت نو مقام دے دیتا ہے ماں جی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے عرب دے اندر اس وقت 4 قسم دے نکاح رائج سن ایک نکاح جڑا آج ساڑے اندر رائج ہے یہی نکاح اس دور اندر بھی رائج سی دوسرا نکاح ماں جی سیدہ عائشہ فرماندیاں نے آدمی اتنا بغیرت ہو جاندہ ہے اپنی بیوی نو کہندا جا فلاں بندے کول چلا جائے یا فلاں بندے دے نال جا کے رہنا شروع کر پھر اس عورت چو جڑا بچہ پیدا ہوندا ہے اس بچے نو عزت دی نکاح نہ دیکھیا جاندا ہے تیسری قسم دا نکاح ہے ماں جی سیدہ عائشہ فرماندیاں نے کہ ایک عورت مختلف مرداں کول پیجی جاندی حتیٰ کہ 10 بندیاں کول اس عورت نو بھیجیا جاندا جدوں بچہ پیدا ہوندا انہاں 10 نو اکٹھیاں کر لیا جاندا پھر عورت دا جیدے وال دل کردا اس بچے نو او دے نال منسوب کر دیندی چوتھے نمبر تے ماں جی سیدہ عائشہ فرماندیاں نے اس معاشرے اندر ایسا بھی ہوندا نا کہ عورتاں نے اپنے گھراں دے اُتے مخصوص قسم دیاں چھڈیاں لائیاں ہوندیاں مخصوص قسم دے جھنڈے لگائے ہوندے جیڑا بندہ تو گزر جاندا او سمجھ جاندا ہے تے جیدا دل کردا اس گھر اندر داخل ہو جاندا ہے جویں برائی نو دل کردا تے برائی کر لیندا ہے حضرات میرے نبی پاک تشریف لے آئے انہاں برائیاں نو مٹان واسطے میرے آقا علیہ السلام تشریف لے آئے میرے آقا نے آ کے عورت نو عزت دے دیتی ہے قرآن آندا ہے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات اللہ نے برابر تذکرے بیان فرمائے والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما اے میریو بیبیو تے
بہنوں جیڑیاں آدیاں نے اسلام تے قید خانہ ہے عورت واسطے، میں کہنا اللہ دی قسم ہے اسلام نے آ کے عورت نو عزت دے دیتی ہے۔ نبی پاک دیکھ صحابی فرماندے نے مینوں ایک گل میری خالہ نے دسی ہے، آندی ایک عورت دا نام ہے مصدقہ ہے، اے دا باپ ایک جنگ اندر شریک ہویا ہے تے جناب گرمی دی شدت ہے، اے دے پیران دے اندر جتی کوئی نہیں، پیر جل دے بینے تے اے میدان جنگ دے اندر اعلان کر دے اے لوگوں جیڑا بندہ مینوں جتی دے گا، جیڑا بندہ مینوں چپل دے گا، میں اس بندے نال اپنی دھی دا نکاح کر دیاں گا۔ یعنی کہ جتی دے برابر اس عورت نو سمجھیا جاندا ہے، انہاں عورتاں دیاں منڈیاں لگائیاں جاندیاں ہے، بلکہ مینوں نبی پاک دیکھ صحابی یاد آ گئے، نام حضرت ساسا بن ناجیہ رضی اللہ تعالیٰ عنہ، نوے نوے مسلمان ہوئے، میرے پاک پیغمبر علیہ السلام دے کول بیٹھے نے، عرضاں کر دینے اللہ دے نبی جی اسی تواڈا کلمہ پڑھ کے مسلمان ہوئے آئے، سونیاں تساں فرمایا ہے جیڑا بندہ کلمہ پڑھ کے مسلمان ہو جائے اللہ دے پچھلے سارے گناہی معاف کر چھڑ دے، سونیاں گناہ تے معاف ہو گئے، پل محبوب سونیاں دسو جیڑیاں سی نیکیاں کیتیاں زمانہ جہلیت اندر انہاں دا بھی سانو کوئی اجر ملے گا کہ نہیں ملے گا؟ میرے آقا فرماندے نے اوے ساسا داستے صحیح نہ کیڑیاں نیکیاں کیتیاں نے؟ حضرت ساسا بن ناجیہ فرماندے نے اللہ دے نبی جی ایک دن میرے دو اونٹ کھول کے گم ہو گئے، میں اونٹ لبن واسطے نکل پہ آوائے، سونیاں لب دیاں ایک ڈیرے تے منو میرے اونٹ بننے لب گئے، محبوب سونیاں میں ڈیرے دے مالک نو آکھے آئے بابا جی اونٹ میرے نے، میرے اونٹ منو واپس کر دے ہو، ایک کہن لگا پتر تیرے نے تے لے جا، کھول کے آئے تے میں بن لے، اللہ دے نبی جی میں اونٹ لے کے آن لگا نہ، اے بزرگ کہن لگا پتر بہ جا کوئی چاہ پانی پی کر کے جائی، اللہ دے نبی جی میں بیٹھ گیا، اس بندے نے مینو کھجوراں تے پانی پیش کیتا ہے، سونیا اتنی دیر اندر ایک بچہ آیا ہے، بابا کہن لگا پتر جا کر پوچھ کے آپ بیٹا پیدا ہویا کہ بیٹی پیدا ہوئی ہے؟ محبوب سونیا اے دے گھر بچے بچی دی پیدائش دا وقت ہے، اے بچہ ٹر پیا تے میں اس بابے کو سوال کر دیتا ہے بابا دس تے صحیح نہ بچہ پیدا ہوئے گا تے کی کرے گا، بیٹی پیدا ہوئے گی تے کی کرے گا؟ اے کہن لگا اگر بچہ پیدا ہویا ہے او دی پال پوس دا خیال رکھیا جائے گا، او دی اچھی تعلیم و تربیت دا خیال رکھیا جائے گا، بڑا ہوئے گا ساڑے قبیلے دا نام روشن کر چھڑے گا، اگر بچی پیدا ہوئی نا فوراً زندہ دفن کر دیتی جائے گی۔ حضرات بات میں زمانہ جہلیت دی دس رہے آوائے، نبی پاک دے آون تو پہلا دیا گلہ، لیکن اسی نبی دا کلمہ پڑھن والے، اسی نبی دے امتی تے محبہ، اسی نبی دی آمد دی خوشی منان والے، لیکن کدی سوچے آجے آج تیرے میرے معاشرے اندر ایسے گھر موجود نے، ایسے بندے موجود نے جنہاں دے گھر بچی پیدا ہو جائے تے چہرے سیاہ ہو جاندے نے، رنگ پھک پہ جاندے نے۔ حضرات کدی سوچے آجے اسی نبی دا کلمہ پڑھے ہے، اے لوگوں تیاں تے رب دی رحمت ہوندیاں نے، میں تے سوچیا کرداں وائے اصل تیاں دی پیدائش تے مسئلہ اے نہیں کہ تینوں روٹی کتھوں کھلانی ہے، مسئلہ اے وے کہ اللہ سونے آئے اے زمانہ انجدہ ہو گیا ہے، اللہ معاشرہ انجدہ ہو گیا ہے، اللہ بیٹی تے دے دیتی ہے، اللہ ہن میں دیاں حفاظتاں کی میں کرانگا، اللہ جوان ہوئے گی میں نو سکول تے کالج کی میں چھڑ کے آوانگا، اللہ میرا معاشرہ انجدہ ہو گیا ہے، اگر کل شادی کر لئی تے پہلے رشتیاں دے مسئلے، پھر رشتہ
رشتیاں تو بعد جہیز دی لعنت ہے۔ اے باپ ڈردا اس واسطے میں اپنی بیٹی نو سامان کتھوں لے کے دینا ہے، جے اللہ اللہ کر کے قرضے پھڑ کے توڑ بھی دیتی ہے نا تے پھر اگلے گھر دیاں فکراں نے پتہ نہیں میری بیٹی اگلے گھر سکھی رہ بھی کہ نہیں رہ سکے گی۔ حضرات ڈر انہاں گلاں تو لگدا ہے میرے محلے دے اندر میریاں اکھاں دیکھیا واقعہ ہے، باپ فوت ہو گیا ہے، ماں بچے پال رہی ہے، تیرے فیصل آباد دے اندر انہاں دی پھپھو موجود ہے، اچھا خاصا خاندان کھاندا پیندا ہے، بھرا دے بچیاں تے ترس کیتا ہے، اپنی بیٹی دا رشتہ انہاں نوں دے دیتا ہے، انہاں دی بیٹی دا رشتہ اپنے بیٹے واسطے لے لیا ہے۔ ہاں ہاں اے عورت جیڑی اے ٹوبے اندر میرے محلے دا واقعہ ہے، بی بی دی بیٹی ادھر ہے تے انہاں دی بیٹی یتیماں دے گھر ہے، رب دیاں مرضیاں انہاں دی بیٹی بیمار ہو گئی، کینسر دی مریض ہو گئی تے اپنے رب کول چلی جاندی ہے تے او ماں نے سوچیا انہاں لوگاں نے میری دھی دا خیال نہیں رکھیا، انہاں لوگاں نے میری دھی دا علاج نہیں کروایا، میری بیٹی فوت ہو گئی ہے، انہاں دی بیٹی میرے گھر اندر راج کر رہی ہے۔ آئے شیطان نے پتہ نہیں دل اندر کی وسوسہ پایا ہے، میں اپنی آنکھاں نال دیکھیا اس ظالم عورت نے اپنی بہو نو قتل بھی کیتا ہے تے قتل کرنے تو بعد انہوں آگ لگا کے تے چیک بھی کر دی رہی ہے۔ دوسرے دن جنازہ والد محترم نے پڑھایا، اللہ دی قسمیں میں قبر تے بڑھا باپ روندیاں ویکھے ہے، میں قبر تے پائی روندے ویکھے نے، میں بڑھی ماں نو سکدیاں ویکھے ہے، میں بڑھی ماں نو بلکدیاں ویکھے ہے۔ یار انہاں ماپیاں دے کی پلے رہ جاندے ہے جنہاں نو اپنیاں بیٹیاں دے لاشے چکنے پہ جان۔ دعا کریا کر اللہ کسے دی بیٹی نو دکھ نہ دکھائے، دسن دا مقصد ہے او زمانہ جہلیت اسی نبی دا کلمہ پڑھن والے حضرت ساسا بن ناجیہ فرماندے نے سونیا میں کھجوراں کھادیاں نے تے اتنی دیر اندر سونیا آ گیا ہے، بابا جی گھر بچی پیدا ہوئی ہے، اللہ دے نبی جی میرے رونگٹے کھڑے ہو گئے، میں آکھیا بابا جی تسی واقعات نہیں بچی نو زندہ دفن کر دے ہو گے؟ کہن لگا ہاں ہاں اسی بچیاں نو زندہ نہیں رکھ دے، اسی بچیاں دا جناب بڑیاں ہون گیا، اسی جوائیاں دی انگے سر نیوے نہیں کر سکدے۔ حضرت ساسا فرماندے نے میں آکھیا بابا جی انج کرو نا اس بچی نو دفن نہ کرو، مارو نہیں، اے بچی منو دے دیو تے میرے کولوں اونٹ لے لے۔ اے بابا کہن لگا دو اونٹ نہیں جس اونٹ تے بے کر کے آیا اے تینوں اونٹ منو دے جا تے بچی لے جائے۔ اللہ دے نبی جی میں تینوں اونٹ دیتے تے بچی لے آیا مائے سونیا، پھر میں قبیلیاں دے اندر نکل جاندہ ہے جتھے بچی پیدا ہوندی میں اونٹ دے کے خرید لے آندہ ہے۔ اللہ دے نبی جی اس ویلے میرے گھر دے اندر 300 بچی پرورش پا رہی ہے۔ محبوب سونیا دسو منو ایدھا کوئی اجر ملے گا کہ نہیں ملے گا؟ میرے آقا فرماندے نے او یار ساسا اس تو بڑا اللہ دا تیرے تے کی نام ہو سکتا ہے کہ اللہ نے تینو اسلام دی دولت نو مالا مال کر دیتا ہے۔ میرے آقا تشریف لے آئے، انہاں عورتاں نو عزت مل گئی، بچیاں روندیاں تے کرلاندیاں نو، بچیاں روندیاں تے کرلاندیاں نو، قبراں وچ پوریاں جانداں سی، بچیاں روندیاں تے کرلاندیاں نو، وچ قبراں دے پوریاں جانداں سی، انہاں بے کس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام
آیا میرے آقا تشریف لے آئے انہاں عورتاں نو عزت مل گئی انہاں عورتاں نو مقام مل گیا قرآن اندے وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلَ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ انہاں عورتاں نو اسلام نے عزت دے دیتی ہے میرے آقا علیہ السلام فرماندے نے جس بندے نو اللہ نے دو تیاں عطا فرمائیاں انہاں دی اچھی پرورش کر دے انہاں دی پال پوس دا خیال رکھ دے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ سونا اس بندے نو میرا انج ساتھ عطا کرے گا جنت اندر جویں آ دو انگلیاں برابر نے اتنی عظمت اتنی شان نبی دا ساتھ اس بندے واسطے جیڑا اپنیاں بیٹیاں دی پرورش کردا ہے نبی پاک دی دوسری حدیث میرے آقا علیہ السلام فرماندے نے جس بندے نو رب نے 3 تیاں عطا کیتیاں کل قیامت دا دن ہوئے گا اے تیاں اس بندے واسطے جہنم دے اگے دروازہ بن جان اپنے باپ نو جہنم نہیں جان دین گیا حضرات رحمت نے رحمت قرآن اندے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ حضرات جنہوں انہاں دے کر بچی پیدا ہوئے نہ انہاں دے چہرے سیاہ ہو جاندے نے تے جڑے رب والے رب نو منن والے بیٹیاں دی پیدائش تے خوشیاں کریا کردے نے الغرض میرے نبی پاک تشریف لے آئے اس لعنت نو بھی مکایا میرے نبی نے میرے نبی آئے وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اپنی آمد تو پہلے جتنیاں گمراہیاں سن ضلالتاں سن میرے نبی ساریاں نو ختم کرن واسطے آئے آگے بڑی ایک اور گناہ اس معاشرے اندر قرآن اندر وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا ایک وقت ہو سی اللہ دا قرآن اندر آپس دے اندر پائی پائی بن جاؤ اللہ دی رستی نو مضبوطی نال تھام لو وَلَا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا اللہ دے قرآن تے کٹھے ہو جاؤ تے نال اللہ فرماندے نے وَذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ اللہ دی اس نعمت نو یاد کرو اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُمْ مِنْهَا فرمایا رب دی اس نعمت نو یاد کرو جتوں تسی آپس دے اندر لڑائی جھگڑے اندر مبتلا سی پائی پائی دا دشمن ہے باپ بیٹے دا دشمن ہے ایک قتل ہوندا لڑائی چل پیندی کئی قتل ہو جاندے فرمایا میرا قرآن آیا میرا نبی آیا اللہ دے قرآن نے آ کے دعوت پیش کر دیتی آپس دے اندر پائی پائی سارے انو بنا دیتا ہے بے شمار مثالاں میرے کول وقت کوئی نہیں مدینہ طیبہ دے اندر میرے نبی ہجرت کر کے گئے صحابہ نو آپس دے اندر پائی پائی بنایا پھر چشم فلک نے ویکھے ایک صحابی دوسرے صحابی نو کہن لگا نبی پاک نے تیری بام میرے ہاتھ اندر پڑھائیے تو میرا سکا بھائی کوئی نہیں لیکن میریاں اتنی زمین اتنے مکان اتنی جائیداد ہے آج دے بعد ادھی تیری ہے تے ادھی میری ہے قرآن آیا نبی پاک آئے نہ اللہ نے رحمت کی میں کیتی ہے ایک صحابی آگے بڑھے آئی یار میریاں 2 بیویاں نے انج کرنا ویکھ لے جیڑی تینوں پسند ہے میں طلاق دے چھڑ دائی عدت تو بعد نکاح کر لینا اتنی جناب آپس دے اندر اتفاق و اتحاد دی فضا قائم میرے نبی نے کیتی ہے اور اسلام چاہتا ہے کہ آپس دے اندر اتفاق و اتحاد پیدا ہو جائے آج ضرورت ہے اس بات دی کہ آپس دے اندر اسی مل جائیے سنی بریلوی دیوبندی آل حدیث سارے ایک پیج تے کٹھے ہو جائیے کفر دیاں ساریاں طاقتاں کٹھیاں مسلمان الگ الگ نظر آ رہے اور یہی وجہ اسی الگ الگ کفر ساڈے تے حاوی ہے اللہ دی قسم اٹھا کے باوضو منبر تے کھڑا ہو کے کہنا آج اکٹھے مسلمان
مسلمان ہو جان کسے دی اتنی طاقت نہیں کہ مسلمان نو شکست دے سکے فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا میرے نبی آئے انہاں گناہاں نو مکان واسطے اجڑی پئی سی کل خدائی اجڑی پئی سی کل خدائی سونا آیا تے رونق آئی کل عالم تے رحمت چھائی صلی اللہ پڑھ لو درود صلی اللہ علیہ وسلم ونڈیا جس نے پیار خزانہ ونڈیا جس نے پیار خزانہ سارا جگ جس دا دیوانہ مولیا جس نے سارا زمانہ صلی اللہ علیہ وسلم نسیا کفر شرک کا لائے چار چفیرے ہوئے اجان لائے آگیا سونے مکھڑے والا صلی اللہ علیہ وسلم وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ حضرات آگے بڑھئے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلا جیڑا سب نالوں وڈا گناہ ہے آج اسیں ویکھنا جے کہتے ایک گناہ ساڑھے اندر تے موجود نہیں میرے نبی نے آکے جس گناہ نو ختم کی دے میرے آقا علیہ السلام دی آمد تو پہلا شرک اتنا عام ہو چکے ہیں ہر گھر نے اپنا الگ الگ رب بنایا ہویا ہے اپنا الگ الگ بت بنایا ہویا ہے باپ دا الگ خدا ہے بیٹے دا الگ خدا ہے بیٹی دا الگ خدا ہے ایک گھر دے اندر کئی بت خانے جنہ دے اگے لوگ عبادت کر دے بلکہ حضرت عمر فرماندے نے اے شرک اتنا عام ہے مکے دے اندر ایک دن نہ میں اجے مسلمان نہیں ہویا نبی پاک نے اعلان نبوت بھی نہیں فرمایا میں بیت میں بت خانے اندر مکے دے ایک بت خانے اندر ستا پیا آرام کر رہا ہوا اچانک ایک بندہ آیا بت خانے اندر انہیں جانور ذبح کیتا ہے او دا خون اکٹھا کر کے تے بت اتے پایا انہیں بت اتے خون پان دی دے رہے بت دے وچوں ایک زوردار آواز آنی شروع ہو گئی اتنی سخت آواز ہے لوگ ڈر کے تے نٹ گئے باہر نکل گئے حضرت عمر فرماندے میں اٹھے لیٹے آ رہے ہیں میں ویکھاں تے صحیح نہ آواز کتھوں آ رہی ہے تے کہن والا کہندا کی ہے فرماندے نے میں غور نال سنیا آواز بت دے وچوں آ رہی ہے تے بت کہندا کی ہے کہندا یا جلیج عمر نجیح رجل فصیح یقول لا الہ الا اللہ بت دے وچوں آواز آ رہی یا جلیج اور اپنی جان دیا دشمن آئے تو میرے اتے خون پا کے تے میرے کولوں اپنیاں مراداں پوریاں کرانا چاہنا وائے میں بت کسے دیاں مراداں پوریاں کر سکدا میں کسے دیاں مراداں نہیں پوریاں کر سکدا تے بت دے وچوں آواز آئی یقول لا الہ الا اللہ ایک بندہ آن والا ہے ایک نبی آن والا ہے رب دا آخری نبی آن والا ہے جڑا کے اعلان کرے گا لا الہ الا اللہ لا الہ الا اللہ سجدہ حرام لوگوں بن رب دے ماں سوائے کیونکہ حاجت روا خدائے مشکل کشا خدائے عابد دنیا ساری معبود ایک خدائے ساجد ہے دنیا ساری مسجود ایک خدائے منگتے فقیر سارے منگتے فقیر سارے او کلا
اللہ بادشاہ سجدہ حرام لوگوں بن رب دے ماں سوائے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے شرک نو ختم کر دیتا ہے اور اے دی ایک دلیل ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلا ایک بادشاہ ہے جیدہ نام میں بخت نصر شاہ بابل انہیں ایک خواب دیکھے آئی تے خواب ویک کے نا خواب پھول گیا البدایا ورنے آیا جو روایت پیش کر رہے ہیں ہمارے انہیں خواب دیکھے خواب دیکھ کے تے خواب پھول جاندہ ہے انہیں اپنے علاقے دے اپنی رعایا دے سارے نجومیاں نو تے کہنا نو اکٹھا کیتا ہے کہن لگا میرے خواب دی تعبیر دسو کہن لگے بادشاہ سلامت خواب تے دسو نا اسی سن کے تعبیر دسیے ایک کہن لگا خواب تے میں بھول گیا مائے وہ کہن لگے بادشاہ جی جدوں تک خواب نہیں دسو گے اسی تعبیر کی میں دس سکتے ہیں کہن لگا 3 دن دے وچ مینوں خواب دی تعبیر چاہی دیئے نہیں تے اپنا علاج سوچ لے ہو اے دی جناب قید دے اندر اس بادشاہ نصر بخت نصر دی قید اندر حضرت دانیال جڑے نے علیہ السلام وہ اے دی قید دے اندر نے انہاں تک گل پہنچی نہ انہاں نے قید خانے دے سپاہی نو آکھے آئی جا کے اپنے بادشاہ نو دسو نہ میں او دے خواب نو بھی جاننا مائے او دی تعبیر بھی جاننا مائے بلایا گیا نہ آخ دے نے بادشاہ جی جڑا تسی خواب ویکھے آسی نہ او اے سی کہ ایک تساں بت ویکھے آئے جے دے پیر زمین دے اتے نے تے او دا سر آسمان تک جاندہ ہے تے اے دا جڑا اتلا حصہ سونے دا ہے تھللا حصہ چاندی دا ہے اس تو نیچے لوہے تے پتل دا تے پیرے دے مٹی دے نے بادشاہ جی تسی خواب دیکھ رہے ہو اس بت نو ویکھ کے آشش کر رہے ہو اچانک آسمان تو ایک پتھر آندا ہے اے دے اتے گردا ہے تے اے بت پاش پاش ہو جاندہ ہے ساریاں داتا کٹھیاں ہو جاندیاں نے تے بادشاہ جی تسی سوچ رہے ہو دنیا دی کوئی طاقت ایسی نہیں جیڑا سونا چاندی مٹی لویا پتل الگ کر دے وے تے بادشاہ سلامت جی پھر تسی پتھر ویکھ دے ہو پتھر ود دا اتنا وڈا ہو جاندہ ہے کہ پوری دنیا تے پھیل جاندہ ہے بادشاہ کے اندر بالکل خواب ہے یہ بخت نصر کہن لگا البدایا والنہایا دی روایت ہے کہن لگا خواب ہے یہ ہن تعبیر دسونا دانیال اے دانیال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا البدایا والنہایا اندر اے جدوں بادشاہ دے دربار اندر گیا نا اے دی روٹین جڑا جاندے او دے اگے سجدہ کر دے انہاں سجدہ نہیں کیتا بادشاہ کہن لگا مینوں سجدہ کیوں نہیں کیتا اے کہن لگے میں رب نو منن والا میں رب تو علاوہ کسے دے اگے سجدے نہیں کردا پر تعبیر پوچھی گئی نہ وہ کہن لگا بادشاہ سلامت جی آج پوری دنیا دے اندر بت پرستیاں میں ہر بندہ بتاں دی پوجا کرتا نظر آ رہا ہے ان قریب اللہ دا ایک نبی آئے گا آخری نبی ہوئے گا جڑا کہ گا یقول لا الہ الا اللہ اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں اللہ تو علاوہ کوئی حاجت روا داتا دستگیر گنج بخش نہیں تے او دعوت پوری دنیا تے پھیل جائے گی اب پتھر سمجھئے نہ بت ہوئے جڑا پاش پاش ہو جائے گا تے پتھر ہوئے اس نبی دا علم اس نبی دی توحید دی دعوت پوری کائنات دے اندر پھیل جائے گی پھر چشم فلک نے ویکھے میرے نبی تشریف لے آئے میرے آقا علیہ السلام نے آگے اعلان نبوت فرمایا لوگا میرے نبی دی دعوت لبائی کے آنائی پھر پوری دنیا دے اتے اللہ نے توحید دے جنڈے گھڑ دیتے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آکے اس شرک نو کی میں ختم کیتا میرے آقا فرمان دے اللہ اقرب الاسلام لوگو اسلام دے اندر جائز نہیں کہ غیر اللہ دے نام دے چڑھاوے چڑھائے جان غیر اللہ دے نام تے بکرے ذبح کیتے جان غیر اللہ دے نام تے چادراں چاڑیاں جان پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیاپی خلیفہ چہارم داماد مصطفیٰ حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے لعن اللہ من ذبح لغیر اللہ اللہ لعنت فرمائے اس بندے تے جڑا غیران دے نام
تے چڑھاوے چڑھاوندا ہے، یاراں دے نام دیاں سبیلاں لاوندا ہے۔ اسی آندے آن نظر اللہ نیاز علی یا نیاز حسین، علی المرتضی فرماندے نے لعن اللہ لعن اللہ لعن اللہ لعنت فرمائے من ذبح لغیر اللہ، جڑے غیر اللہ دے نام تے ذبح کردے نے۔ پھر نبی پاک دی تیسری حدیث میرے آقا فرماندے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجد۔ ماں جی ام سلمہ فرماندیاں نے سونیا حبشے دے لوگاں نے اپنے بزرگاں دیاں قبراں نو عبادت گاہ بنا لیا ہے، اپنے بزرگاں دیاں قبراں نو پوج دے نے۔ میرے آقا فرماندے نے ام سلمہ لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجد۔ اللہ لعنت کرے انہاں بندیاں تے جنہاں اپنے نبیاں دیاں قبراں نو عبادت گاہ بنا لیا ہے۔ لعنت کرے لفظ نوٹ کیجئے انہاں بندیاں تے جنہاں نبیاں دیاں قبراں نو عبادت گاہ بنایا ہے۔ اسی تے نبی تے دور دی گالے، صحابہ تے دور دی گالے، ولی تے دور دی گالے۔ اللہ دی قسمیں ولیاں دے پیراں نو لگن والی خاک ساڈیاں اکھاں دا سرما ہے۔ اسی ولیاں دا ادب احترام کردے ہیں، اسی اللہ دے ولیاں نو منن والے، لیکن خدا دی قسمیں اپنے گریبان دے اندر جھانک کے ویکھیے تیرے فیصلہ باد دے اندر کتنیاں قبراں موجود نے جنہاں دے اندر شاید مردہ بھی موجود نہیں۔ اسی نبی دا کلمہ پڑھنے والے آج بھی وہ زمانہ جہلیت والیاں رسم و رواج ساڈے اندر رائج ہو چکے نے۔ حضرات آئیے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم ربیع الاول دے مہینے اندر تشریف لے آئے، اسی خوشیاں منانے ہیں، ضرور منانیاں چاہی دیاں نے کہ ساڈے نبی تشریف لے آئے، لیکن میرا سوال اے وے، میرا درد دل اے وے کہ خوشیاں صرف خوشیاں نہیں بلکہ نبی پاک دی سیرت نو بھی مننا ہے، نبی پاک دی دعوت نو بھی مننا ہے۔ یار جے نبی دی خوشی منا کے کم زمانہ جاہلیت والے ہی رہ پھر ساڈے مسلمان ہون دا کوئی فائدہ نہیں۔ اور میرے بھائی جے نبی نال سچی محبت سچا پیارے پھر آئیے نا انہاں رسم و رواج نو ترک کیجئے جڑے نبی پاک دی آمد تو پہلے رائج سی، بلکہ آئیے ان قرآن پڑھئے، نبی پاک دی حدیث پڑھئے۔ دنیا دا کوئی ایسا مسئلہ نہیں جڑا قرآن نے حل نہ کیتا ہوئے یا نبی دی حدیث نے حل نہ کیتا ہوئے۔ فرمایا وَإِن كَانُوا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِن كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مبین۔ فرمایا میرے نبی پاک اس حالت کے اندر تشریف لے آئے جدوں اے ساری قوم عرب کے لوگ زمانہ جہلیت جس دور نو کیا جاندہ ہے، جدوں لوگ کفر و شرک دیاں اتھا گہرائیاں اندر ڈوب چکے سن، میرے نبی آئے انہاں لوگاں نو شرک دے اندھیریاں چو نکال کے رب دی جنت دا رستہ دکھایا اور انہاں لوگاں نو دنیا دی اخلاقیات سکھا کے ایسا معاشرہ بنایا کہ پھر اوہی عرب دے بدو جدوں اللہ دے نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہوئے پھر اللہ نے انہاں نو عزتاں نال نوازیا، کئی لاکھ مربع میل دے حکمران بن گئے۔ اللہ کو لو دعا ہے اللہ منو تے تینو بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دی خوشی منان دے نال نال حضور علیہ السلام دی تعلیمات نو پڑھ کے اس تے عمل کرنے دی بھی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔